نیاز حسین میں دوڑ بینڈ کرنے نے بی بی دے تھکڑا نہیں فضا گئیے بدولیے آدھی علی دی دی درخت کھڑے نالے بھیرا تیرے دے خون دا موجزہ دیکھائیاں ہر پتے جو تازہ خونے کوئی سفید رنگ دے پکھین پر مس کرنن تڑپ کے مرویندن تڑپیے میری سین تلین ٹیک کے اٹھئے کربلا دو مون کر کے آدھی حسین پکھی مردے ویندن بھینڈ چوکھا جیمنے بس میری سین باغی چاہیے تگرد درخت دینا لاکھ لیے بی بی کچھ وین کتن سیدادہ دو وین سنوچا اپنے بھائی کو منبر دیوان مولا میرے برامند پر خلوص احتمام میں قبول کرے امام حسین دی امہ آجر عظیم عطا کرے بی بی یادی شبیر شاباز بھئی کوشش کرائے بھئی بی بی یاد یہ شبیر میں نو پہلا شرابی نال بولنا نا بھولنا وعد شام آ گئی شاباز بھئی شاباز یہ لاؤن باغ دا ہر درخت ہلن لگے جے تواری جادت لے ہو میں بارش کو گلا چلے ہوا آدھا آسمان آج وسدہ پہے کربلا وسہا اویل وسہا جیڑ ویل اسگر کو ہتھا دے جا گیا دا پانی دے واہ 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 آج مظلوم دی مجلے سے عزتانا سمیت ملت کرے لے دیلے وسن دی روندائی تو کربلا وسن جیڑے ویلے تتی ریت آئی حسین دا اسلر میلا اللہ تکوں صغیر دا وستے جیڑا ماں کو مالا سر سر تکوں دی پیاس دا وستے جیڑا میلا اللہ تکوں صغیر دا واسطے اون اصغر دی ترے دا واسطے حسین دی امان دا صدقائی بارش کرو آمینہ کو بھائی میں ذکر اپنی تو ہٹ کے دعا منگڑ واسطے جملے آکھن خدام یو جنین کتنے شام دی نگری حلی ہے شام دی نگری حلی بغیرت مالی حاجر باوج پانی لئی کھڑا درخ دنے لئے سیدہ آسمان زمین ہلنا شروع کی تیر رو دی ہوئی علی دی دھی کو بھرا دی مکان دیئے تو تھک پیئے مکان آکھا یا جھڑا کھا رو دی ہوئی بی بی دے ہاتھ چھوٹ گئے زمین دے جھڑیئے سزا نرز دے آتھ لئے انہا للہ اے کرنا بھئی شاباز بھئی شاباز جی کران جی انہا للہ و انہا الہ راجون ابالے قدم چاکن بیمار فرمینن کے ہویا سر تم آدم کر گیا دیا اجڑ گئے پھپھی مر گئی جڑے بی بی دے عزادار بیٹھے ہو سجاد فضا دے نال ملنگ بی بی تیرا ماتم قبول کرے فضا دے نے پاسے دے نال آکے دیکھے کہنا دے امیر دی دھیئے اٹھارہ بیراؤں دی بھینے نہ پلنگے نہ کلیلے پتھرہ دے سر راکے ستی گوئیے لب حل دے پہے نوال پیان دیا شبیر کئی بے شام ہوئی بھیڑ تھاک نائیں بھائی ختم غسل واسے سجاد پانی نہیں منگا میں تو آرے کن پوچھ دا میت کو کتنے بندے چاہنا بولو چاہا بھیڑ کہنا دے ودی امیر ہوئے بھیڑ جی بھی مجبور ہوئے ہر بھیڑ دی خیش ہوندی ہے میں کو کفن پیکے دے ہوئے ایک کہنا دے امیر دی دھی یہ اٹھارہ بھیان دی بھیڑ سجاد اپنے اپاد لالمہ میں دنال پھپینو کفن دی تیج رو رو گیا دے نراز نہ تھی
کر نا بھائی جی کراں میت تیار ہوئی اس ماحول چلا رونا بی بی میرے بھرا بھیار دی زندگی خراش کرے حسین دی اماں حیات دی علامہ ماتمی عطا کرے ختم ہو گئی مجلس کتنے بندے میت کو چاہندن بولو چار بندے سجاد دے دادی میں غریبا میرے کن مات میت بھنن والا کوئی نہیں کیڑا بندہ ہے جڑا دے مجلس جانا مینوں رون نہیں آندا پاس لالو آواز اے غریب نے صدا میں محمد ہائے وطن اے میلیا وطن اے محسنا چوتھی او جے کرے بی بی دے میاں ڈھل گئے آواز اے پہلے آون والے امیر میں کربلا دا غریب کیا بات ہے بھائی بی بی ماتم قبول کر رہے میں محمد ہاں ختم بھائی بہت زیادہ پڑھ گیا معافی نہیں بھائی میں محمد ہاں میں علی ہاں میں حسن ہاں پہلے آون والے امیر ہے کرنا بھائی میں کربلا دا غریب ہاں سیدہ بی بی دے میاں دی کیڑی حالت ہے کہنے لے میاں درو سجے پھر دے کہنے لے میاں درو کو کھبے پھر دے سجاد دے قید انتظار رہی کفن دے بن ترٹن تے بی بی رو گیا دیے او کیوں نہیں آیا سن موت میری تے ماں مول بلین دلارے کیا فخر کسے یار رنج رہا مات کرنا جی کرا پردیس بھیڑ دلال آوال آئیے میں نو کر رہا تے خاتون دی دھی لج پالے غازی آدے تیدان کے میاں تے چلاوا میرے بازو Thank you.